السلام علیکم۔ اک بادشاہ سی، جو نا اندر لما پیا ہویا سی تے اوہدی لمے پے تے نا نظر پئی چھت تے کہ چھت پاٹ گئی اے، کمزور ہو گئی اے تے فالٹ بن۔ جو اوہنے اپنی نوکرانی نوں آواز ماری، اوہ بھجدی ہوئی آئی۔ اوہ جدوں بھجدی ہوئی آئی نا تے اوہنے کہیا بھئی ابھی لے آؤ۔ تے اوہ بھجی بازار، بازار بھجی جاندی اے، ایدھر نوں بھجدی اے، ایدھر نوں بھجدی، سمجھ نہیں لگدی بھئی ابھی۔ دکان دے وچ نا کراڑ بیٹھا تے کراڑ اوہنوں دیکھدا دو تن دفعہ، تیسری دفعہ اوہنوں روک کے پچھدا بھئی بچی، توں ایہہ لڑکی بھجی جا رہی اے، کدی ایدھر تے کدی ایدھر، بھئی کی مسئلہ اے تیرا، کی نہیں سمجھ تینوں؟ اوہ کہندی اے بھئی بادشاہ نے مینوں کہیا کہ ابھی لے، ابھی لے۔ اوہ کہندی اے کہ مینوں سمجھ نہیں لگ رہی کہ ہن ابھی کی۔ تے کراڑ اوہنوں کہندا اے کہ بادشاہ کی کردا سی؟ اندر لما پیا سی منجی تے، سدھا لما پیا سی، اوہدی جیہڑی اے نظر چھت تے سی۔ اوہ بچی کہندی کہ بالکل ایسے طرح سی۔ جدوں اوہ کراڑ اوہنوں کہندا اے کہ چپ کر کے نا لوہار لے، لوہار نوں لے جا تے اوہ بادشاہ کول لے۔ تے جدوں لوہار لے کے بچی جاندی اے نا بادشاہ دے کول، تے بادشاہ اوہنوں پچھدا بھئی میں گل تینوں پوری نہیں سی دسی تے توں لے آئی ایں، ایہہ گل تینوں کیہنے دسی؟ تے اوہ کہندی بھئی مینوں کسے نے نہیں دسی۔ کراڑ نے اوہنوں کہیا سی نا، گل نہیں دسنی میں۔ تے اوہنے نا کی کیتا؟ بادشاہ نے اپنے سپاہیاں نوں کہیا کہ ایہدے تے دہیں کھا کے نا تے ایہنوں کتیاں اگے سٹ۔ اوہ بچی سی، عورت ذات سی، ڈر گئی۔ ڈر کے اوہنے کراڑ نوں جیہڑا سی نا دستا کہ مینوں کراڑ نے دسی اے۔ اوہ بادشاہ نے اپنے سپاہی بھیجے، سپاہی بھیج کے تے اوہنے کہیا بھئی کراڑ نوں چا۔ اوہ جدوں کراڑ نوں جا کے کہندے آ کہ چل بھئی تینوں بادشاہ بلا رہیا۔ تے کراڑ سپاہیاں نوں کہندا کہ مینوں کوئی بادشاہ نال کم نہیں ہے، بادشاہ نوں اگر میرے نال ہے تے بادشاہ ایتھے۔ سپاہی واپس بادشاہ دے کول آئے۔ جدوں سپاہی بادشاہ دے کول آندے نیں نا، تے اوہناں نے آن کے جواب دتا تے بادشاہ نے کہیا بھئی نفری ڈبل ٹرپل لے جاؤ تے اوہنوں چک کے۔ اوہ چکن گئے، چک کے اوہناں نے کراڑ نوں لے آندا تے کراڑ جیویں ہی اندر وڑدا نا بادشاہ دے کمرے، تے بادشاہ دو انگلیاں کھڑیاں تے اگوں کراڑ اک انگلی کھڑی۔ کوئی گل بات نہیں ہوندی، چپ چپیتے اوہ بادشاہ سپاہیاں نوں کہہ دیندا، ایہنوں لے جاؤ، ایہنوں کل نوں صبح نوں میرے کول لیائے، ایہنوں تاڑ کے جیل چ رکھ۔ تے جدوں جیل چ دے دیندے آ تے رات نوں اک سپاہی، دو جیہڑے اوہدے وزیر ہوندے نیں نا، اوہ پہلے جیہڑا مسلمان ہوندا نا سپاہی، اوہ جاندا اے کراڑ دے۔ اوہنے کہیا بھئی سمجھ نہیں آئی، تسی اندر وڑے آ، بادشاہ نے دو انگلیاں، ایہدی کوئی سمجھ نہیں آئی۔ تے کراڑ کہندا بھئی مینوں بادشاہ نے کہیا بھئی میرے دوویں جیہڑے ہن نا وزیر، ایہہ بیکار نیں، کسے کم دے نہیں، ایہہ دوویں قتل کروا دے۔ لہٰذا تہاڈے دو چ اک قتل۔ تے مسلمان جیہڑا وزیر سی، اوہ کہندا کہ کوئی راہ بچن دا؟ اوہنے کہیا بھئی میں بچا لاں گا، تیرے کول پیسے کنے؟ اوہ وزیر کہندا کہ میرے کول ہے 6 لکھ۔ اوہنے کہیا بھئی اوہ مینوں دے دے تے کل نوں دوسرے کراڑ جیہڑا نا وزیر، اوہنوں پھاہے لوا دے، اوہنوں مروا دے۔ اوہ مسلمان اٹھدا تے 6 لکھ روپیہ کراڑ نوں دے دیندا تے مسلمان چلا جاندا۔ مسلمان جدوں چلا جاندا، دوسرا وزیر جیہڑا کراڑ ہوندا اے نا، اوہ آ جاندا۔ تے اوہ کراڑ نوں پچھدا اے کہ سمجھ نہیں آئی ایس گل دی بئی اندر وڑے آں، نہ کوئی گل ہوئی، نہ بات ہوئی۔ تے جیہڑا اپنا بادشاہ نے دو انگلیاں کھڑیاں کیتیاں، تسیں اک کیتی اے، ایہدی کوئی گل دی خاص سمجھ۔ اوہنے کہیا بئی مینوں بادشاہ نے کہیا سی کہ میرے دوویں وزیر نیں نا جیہڑے، ایہہ بیکار نیں، کسے کم دے نہیں، کوئی عقل نہیں ایہناں نوں، تے ایہناں نوں قتل کرو۔ تے میں کہیا بئی نہیں، اک نہیں۔ تے اوہنے کہیا بئی مسلمان مینوں پہلے پیسے دے گیا 6 لکھ روپے، تے جے اس توں زیادہ تیرے کول ہے نیں تے توں دے دے، تے صبح مسلمان دے اوہنوں موڑ دیاں گے تے تینوں بچا لاں گے، مسلمان آئے گا۔ اوہ کراڑ وزیر کہندا کہ میرے کول 10 لکھ روپے۔ اوہنے 10 لکھ چکیا تے چک کے لیان کے کراڑ دی۔ کراڑ جیہڑا سیگا، اوہ جیل دے وچ تے اوہنے پیسے اکٹھے کر لئے دو کوئی۔ تے صبح ہوئی، جدوں کراڑ نوں بادشاہ دے سامنے پیش کیتا گیا تے بادشاہ نے فیر دو انگلیاں کھڑیاں کیتیاں۔ اگوں کراڑ نے وی دو انگلیاں کھڑیاں کیتیاں۔ اوہنے کہیا، گل سمجھ چ آ گئی عقل دی۔ اوہنے کہیا کہ کل بادشاہ نے دو انگلیاں کھڑیاں کیتیاں سی تے میں اک کیتی سی، تے میرے کول پیسہ نہیں ہے، میرے کول عقل۔ تے تیسری اج میں انگلی تاں کھڑی کیتی آ کہ میں تیرے وزیراں توں اپنی عقل نال پیسہ لے لیا، اج میں تیرے برابر دا ہو گیا۔ تے جیہڑا نا میں اج دو انگلیاں کیتیاں۔ گل کرن دا مقصد ایہہ ہویا کہ ہمیشہ گل کرن توں پہلے سوچیا کرو، گل نوں اچھی طرح چسیا چبایا کرو، گل دا نچوڑ کڈھیا کرو، اپنی عقل استعمال کریا کرو۔ عقل استعمال کرن توں بعد کسے حد تے پہنچیا کرو۔ ہسدے رہوو تے وسدے۔